پاکستانی شوبز انڈسٹری دے وچ ایڈی وڈی بے غیرتی اے کہ جیہدے خلاف کوئی بندہ وی گل بات نئیں کر رہیا۔ ہوندا کی اے کہ اگر اسیں کسے کریکٹر نوں کسے غریب گھر دی عورت دکھاؤنا اے تاں اوہدے سر تے دوپٹہ وی ہوئے گا، اوہدے کپڑے وی پورے ہون گے۔ لیکن اگر اسیں کسے نوں امیر زادی دکھاؤنا اے تاں اوہدے سر تے دوپٹہ وی نئیں ہوئے گا، اوہدے گٹے وی ننگے ہون گے تے اوہدے کپڑے وی پورے پارے ہون گے، جیہڑی کہ سراسر بے غیرتی اے۔ تے نہ ساڈا مذہب اس چیز دی اجازت دیندا اے، نہ ساڈا پنجابی ورثہ اس چیز دی اجازت دیندا اے۔ تے ساڈیاں معصوم عورتاں اس چیز نوں فالو کردیاں نیں، فیشن سمجھ کے اپنے اتے لاگو کردیاں نیں تے سمجھدیاں نیں کہ اگر اسیں سر دے اتے دوپٹہ لیا تاں اسیں غریب گھر دیاں عورتاں دکھن گیاں، جیہڑی کہ سراسر بے غیرتی اے۔ ایہہ بے غیرتی وقت دے نال نال مزید پھیلی جا رہی اے، جس نوں روکن دی سانوں اس ٹائم بہت لوڑ اے۔ تے سانوں ساریاں نوں رل کے اس دے خلاف آواز چکنی چاہیدی اے۔ تے باقی ہسدے رہو، وسدے رہو، رب راکھا۔